اس قدمہ دے بدلے بھی رب کائنات نے نیکیاں رکھیاں ہوئی. اگر 10 قدم چلے اللہ کریم نے وہ 10 قدم دے بدلے تے ہانوں نیکیاں عطا فرمائے. اور اگر تسی قربانی دا جانور جدوں خریدتے جے اور اس وقت جڑی آپس دے وچ گفتگو ہوندی اللہ کریم اس گفتگو تو بھی تصویر فرما دیتا ہے. اس گفتگو تے بھی اللہ کریم نے نیکیاں عطا فرماتا ہے. اور جانور ایسا ہونا چاہیے کہ جڑا آپ کو پیارا لگے, جڑا آپ کو پیارا لگے, خوشی نال کرو. اللہ فرماتا ہے کہ عید الاضحیٰ دے دن مینوں سب تو زیادہ پسند یہ چیز ہے کہ جڑا میری راہ وچ قربان کرتا ہے جانور اور خون بہاندا ہے. اللہ فرماتا ہے کہ اس دن مینوں کوئی چیز ایسی پسند نہیں جنہ کہ قربانی والے جانور دا خون جڑا پسند ہے. حضرات سرکار اجر و ثواب تب ہی ملے گا جدوں اسی اپنے خوشی دے نال, جدوں محبت دے نال, جدوں اسی قربانی کراں گے پھر اللہ کریم سانوں جڑا ہے مزید اجر و ثواب عطا فرمائے گا. اور اللہ کریم جڑا ہے قربانی کرنے اس جانور دا خون دا قطرہ ڈگن تو پہلا رب کائنات جڑا ہے اس قربانی کو قبول فرما لے. اور اس قربانی دے ایک خون دا قطرہ ڈگدا ہے اور او دے وچوں رب کائنات 10 فرشتے پیدا فرماندا ہے. اور 10 فرشتے جڑے اس جڑا کرن والا قربانی ہے او دے واسطے سارا سال خیر و برکت دی دعا کرتے ہیں, خیر و برکت دی دعا کرتے رہتے ہیں. حضرات عزیز کر آخری گل کہ عید الاضحیٰ دے چند تو پہلا صرف حج دے چند تو پہلا سانو چاہیے کہ اسی ناخن کی تراشی اور اپنے بال بھی کٹا لیے, مستحب ہے. تو حضرات محترم اللہ خالق کائنات سانو سب نو سنت ابراہیمی دے عمل کرنے کی توفیق نصیب فرمائے. جو سنت صلاح عمل کرنے کی توفیق نصیب فرمائے. انشاءاللہ الرحمن اگلے جمعہ المبارک دے وچ جناب حضرت ابراہیم علیہ السلام کے پیارے بیٹے حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام دا موضوع بیان کیتا جاوے گا. اللہ خالق کائنات عمل کرنے کی توفیق نصیب فرمائے. آخر دعوانا الحمدللہ.